گرامی قدر، آج کا جو میرا موضوع ہے وہ ہے ذکر حضرت خواجہ فرید الدین گنج شکر رحمۃ اللہ تعالی علیہ۔ آؤ پاک پتن شریف دی سرزمین تے چلیے۔ سنیا جذرا، میں ایک دن گھر اندر بیٹھا تے ہمسایاں دی عورت آ گئی تے آگے کہنے لگی بھائی عارف صاحب، چاچو جی، میں کہا جی دعا کرو میری اولاد نیک ہو جائے۔ تو میں کہا پتر دھیے تو غلط ٹائم آئی ہے، غلط وقت آئی ہے۔ کہنے لگی چاچو جی وہ کی؟ میں کہا جدوں سی نا اولاد تیری گود دے وچ تے اس نے رونا تے ادو تو ٹیلی ویژن چلا کے دینا کہ پتر ٹیلی ویژن ویکھ، ڈرامہ ویکھ، انہیں چپ کر جانا۔ ہن اولاد ہو گئی ہے جوان، انہیں او فلمہ ڈرامے ویکھ کے ہن تینوں ڈرامے بکھانے نے، ہن ڈرامے ہی کرنے نے تے ڈرامے بکھانے نے تے تساں پریشان ہونا ہے۔ سنیا جی بھائی عظمت صاحب، میں کہا پہلیاں جڑیاں ماواں سن نا، سنیا جی ذرا، پہلیاں جڑیاں ماواں سن پتہ ہی کر دیا سن، جدوں پڑھدیاں سن قرآن سورہ رحمان تے پھر پتر پیدا ہونا سی باہو سلطان۔ جا کے بڑے مہربانی ہے، ماں پڑھدی سی قرآن سورہ رحمان تے پتر ہونا سی باہو سلطان۔ ماں نے پڑھنی سورہ یاسین تے پتر ہونا فرید الدین۔ ہاں ادو اے پیدا ہوندے سن۔ یہ ڈرامے بازیاں تے نہیں نا، لیکن جو وکھانا ہے وہی ویکھنا ہے۔ لیکن جب پترانو اپنی اولاد نو قرآن پڑھاؤ گے، قرآن سکھاؤ گے نا، تے تہاڈا بھی ادب کرن گے، ولیاں دا بھی ادب کرن گے، صحابہ رسول دا بھی ادب کرن گے، انبیاء کرام دا بھی ادب کرن گے، اللہ رسول دی بارگاہ دے اندر پہنچ کے نماز نہیں پڑھن گے۔ ہاں تے جے اسی پہنچانا ہی نہیں تے پھر حضرت بابا فرید الدین گنج شکر رحمۃ اللہ تعالی علیہ بچپن دی عمر دے اندر آپ نا باہر بچیاں دے اندر کھیل دے نے پے، چھوٹے چھوٹے بچیاں دے اندر تے نال شور پہ پاندے نے تے آپ دی والدہ محترمہ نا قرآن پہ پڑھ دیاں سن تے آپ نو برداشت نہیں کہ میں او دے نا گل لگی ہوواں۔ سمجھ آ رہی ہے؟ میں قرآن پہ پڑھنی ہے، میں او دے نا گلاں پہ کرنی ہے تے باہر شور پہ ہے۔ آپ نے کی کیتا؟ قرآن ٹھپیا رکھیا، آپ نے دیکھیا، سنیا ذرا، آپ نے قرآن ٹھپیا تے قرآن ٹھپ کے نا رکھ کے دروازے تے کول کھلوتی، آواز دیتی فرید الدین تے فرید الدین بھی پیدا ہوندے ہی ولی سن۔ ماں دے ادب دی خاطر، ماں دی محبت دی خاطر دوڑ لگائی، جی امی جی حکم فرمایا، بیٹا آ جا بیٹھ جا۔ قرآن ٹھپ کے رکھیا، سنیا ذرا توجہ کریا جی، قرآن ٹھپ کے رکھیا، آپ نا انج چار پئی تے بیٹھ گئی ہیں، جس طرح میں بیٹھا، پتر آیا تے گوڈیاں دے برابر نا اپنا سر رکھیا، انج بازو رکھ کے نا انج کر کے آپ بیٹھ گئے۔ جی امی جی حکم فرمایا، پتر قرآن پڑھیا کر۔ اچھی بولو نا، میں کہنی اتنے تراویاں نیتن لگا جا ہولی بول دے پہ، اچھی کہنا سبحان اللہ۔ فرمایا پتر، جی امی جان، فرمایا پتر قرآن پڑھیا کر۔ ٹھیک ہے امی جی پڑھاں گے۔ فرمایا پتر نماز پڑھیا کر۔ جی امی جی پڑھاں گے۔ پتر نماز پڑھیا کر۔ ٹھیک ہے امی جی پڑھاں گے۔ پتر نماز پڑھیا کر۔ امی جی ٹھیک ہے پڑھاں گے۔ فرمایا پتر میں کی کہیں نہیں اپنی نماز پڑھیا کر۔ اچھی بولو نا، میں کی کہیں نہیں نماز پڑھیا کر۔ امی جی میں بھی تیرے پہ کرنا نا نماز پڑھا۔ فرمایا پتر نہیں نماز پڑھیا کر۔ پھر اے بھی فرید الدین سن، عرض کی تھی امی جی اچھا میں نے دسو جے میں نماز پڑھا تے ملے گا کی؟ اچھی بولو نا، جے میں نماز پڑھا تے ملے گا کی؟ ماں کہہ لگی پترا، کیونکہ ماں جان دی سی، ماں کہہ لگی پترا نماز پڑھ تے او دا شکر ادا کر، نماز پڑھ تے او دا شکر ادا کر۔ امی جی پھر فرمایا شکر ادا کرنا تیرا کام ہے، شکر ادا کرنا او دا کام ہے۔ حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ تعالی علیہ ظہر دا وقت ہے، تھوڑی جی آواز دیں ذرا،
ظہر دا وقت ہے، آپ اپنی والدہ محترمہ دی خدمت اندر حاضر نے، ماں نے وضو کر لیا، فرمایا پترا وضو کر۔ حضرت فرید الدین وضو کر رہے نے، آپ وضو کر رہے نے، ماں نے پہلے وضو کیتا ہے، آپ وضو کر کے اندر چلیاں گئیاں، جا کے شکر والا ڈبہ اٹھایا، ڈبے دے وچوں شکر دی ایک پڑیا بنا کے مصلی دے تھلے رکھی ہوئی ہے۔ آواز دی پڑی امی جان فرمایا پترا ذرا دوڑ کے آؤ، جلدی آ نماز ادا کریے۔ حضرت فرید الدین دوڑے دوڑے آئے، ماں دی خدمت اندر آ کے حاضر ہوئے۔ جی امی جان فرمایا پتر ادھر کھڑا ہو جاؤ۔ حضرت فرید الدین کھڑے ہوئے، ماں نے نماز نہیں کی، فرید الدین نے بھی نماز ادا کی تھی۔ نماز تو فارغ ہوئے، سلام پھیرے آئے، فرید ادب دے نال بیٹھے نے، بولے نہیں، گل نہیں کی تھی، عرض کی تھی امی جان ہون تے گل میں بعد کرا گا، پہلے تسی اوہی بارگاہ دے اندر دعا کر لو، اوہی بارگاہ دے اندر تسی دعا کر لو، پھر میں تواڈے نال گل کراں گا۔ ماں نے انج ہاتھ اپنے چہرے تے پھیرے، ہاتھ تھلے کیتے، آندے نے امی جی شکر کوئی نہیں، امی جی شکر کوئی نظر نہیں آ رہی۔ فرمایا پترا ہو نہیں سکتا کہ تینوں شکر نہ پلے، ایس مسلح دا کونا اٹھا، مسلح دا کونا اٹھایا، مسلح دا کونا اٹھایا ہے۔ حضرت فرید الدین شکر ویکھی، لباں تے مسکراہٹ آ گئی، لباں تے مسکراہٹ آ گئی، میں نا حضرت فرید الدین زمین تے بیٹھ کے مسکرا رہے نے، رب جلیل عرش تے بیٹھ کے مسکرا رہے نے۔ آپ مسکرا رہے نے، آپ نے نماز ظہر ادا کی تھی، شکر کھا دی تے شکر دا چس نماز اثر تک رہا، تو جو نماز اثر دا وقت ہویا نا تو دوڑے دوڑے آئے، آگے کہنے لگے امی جی چلو نماز پڑھئے۔ ماں دا کلیجہ بڑھ گیا، کہنے لگی شابہ وے پترا، پہلی شکر دائے سواد ہے، پہلی شکر دائے سواد ہے، بڑا سواد آئی۔ کہنے لگے امی جی چلو ذرا نماز ادا کریے۔ حضرت فرید الدین نماز اثر ادا کی تھی، شکر مل گئی، مغرب ادا کی تھی، شکر مل گئی، عشاء ادا کی تھی، شکر مل گئی، صبح فجر ادا کی تھی، شکر مل گئی، دوسرے دن دی ظہر ادا کی تھی، شکر مل گئی۔ ماں اپنے ویڑے دے اندر بیٹھ کے قرآن پڑھ رہی آنے، سنیں ادھرا، آپ قرآن پڑھ رہی آنے، فرید الدین دوڑے دوڑے آئے، آپ وضو کرن لگ پہ، آپ وضو پہ کر دینے۔ ماں نے پوچھا بے پترا کیوں پہ وضو کرنا ہے؟ عرض کی تھی امی جان میں نماز ادا کرنے لگا ہوں، اجے نماز اذان نہیں ہوئی، نماز اثر دا ویلا نہیں ہویا، ظہر پڑھ کے گئے ہوئے نے، آ کے وضو کرن لگ پہ۔ ماں نے آکھیا بے پترا کہتی ہے نا کی گل وضو کرن لگ پہ آئے؟ عرض کی تھی امی جان میں نماز ادا کرنی ہے۔ فرمایا بے پترا اجے نماز کا ٹائم بھی کوئی نہیں، جامعہ مسجد فاروقیہ رضویہ دے اندر آن والے ہو، جملہ ضائع نہ کریا، جب بڑی محبت دے نال جملہ پیش کرنے لگا ذرا غور دے نال سنے۔ آج ماں کہنے لگی بے پترا تو نماز پڑھن لگائیں، وضو کر لے آئی؟ جی امی جان میں وضو کر لے آئی۔ پترا نماز ادا کرنے لگائیں؟ جی امی جان میں نماز ادا کرنے لگا۔ آپ فرمانیاں نے پترا اجے تے اذان نہیں ہوئی، اجے تے نماز کا ٹائم نہیں ہویا۔ فرید الدین مسکرا کے اپنی ماں دی خدمت دے اندر عرض کرتے ہیں امی جی اجے نماز کا ٹائم نہیں پر شکر کا ٹائم تے ہے نا۔ جے نماز دا ٹائم نہیں شکر دا ٹائم تے ہے نا۔ ماں دیا چیخاں نکل گئی۔ حضرت فرید الدین نے دوڑ کے وضو کیتا، دوڑے دوڑے وضو کیتا،
وضو کر کے اندروں مصلا اٹھایا، مصلا اٹھا کے اس کمرے دے اندر بچھایا جس کمرے دے اندروں ماں شکر کٹ کے دیندی سی، اس کمرے دی اندر مصلا بچھا کے انج کہہ لو کہ شکر والے ڈبے دے سامنے، شکر والے ڈبے دے سامنے ماں نے ویکھیا کہ پتر میرے نے مصلا بچھایا ہے شکر والے ڈبے دے سامنے، ماں حیران ہو گئی کہ پتر نے چٹ پٹ نماز نیتن دی کیتی ہے، جا کے جملے سنے ذرا بڑی مہربانی ضائع نہ کرے آج، فرید الدین نے چٹ پٹ نماز نیتن دی کیتی، سامنے شکر والا ڈبا پیا ہویا ہے، ماں حیران ہو گئی اگر میں ڈبا ہی اٹھایا تے فرید الدین دی نماز اندر کلر پوے گا، اگر فرض کرو میں ڈبا ہی اٹھا بھی لینی تے میں او دی پڑیا بنا کے اگر لیا کے فرید الدین دے سامنے مسلح دے تھلے رکھنی میرا او ارادہ میری او محنت ضائع چلی جائے گی، فرید الدین بھی آکھے گا واہ ماں میں تے نماز پڑھنا پر شکر تو رکھنی ہے، آپ دی والدہ دا صبر ویکھنا، آپ دی والدہ دا ایمان اعتقاد دیکھنا، آپ دی والدہ کی کیتا چٹ پٹ دوسرا مصلا لیا، مصلا لے کے باہر سین دے اندر چلی گئی، اندر فرید نماز پہ پڑھتا ہے، بار فرید دی والدہ نماز پہ پڑھ دیا ہے، اندر فرید نماز پہ پڑھتا ہے، بار فرید الدین دی والدہ نماز ادا کر رہی ہیں، سر سجدے دے اندر رکھیا ہویا ہے، چیخاں پہیاں مار دیاں نے، روندیاں نے پہیاں، اللہ کریم دی بارگاہ دے اندر عرض پہیاں کر دیاں ہیں، یا اللہ تو تے میرا خالق ہے، تو تے میرا مالک ہے، تو میرا رازق ہے، تو میری عزت دا وارث ہے، کیونکہ عزتاں ساریاں تیرے لائق نے۔ ماں دے اتھرو نکلے، روئی جان سر سجدے دے وچ رکھ کے کہ یا اللہ عزتاں بھی تیرے لائق، تو عزتاں دا مالک ہے، عزتاں دینا بھی تو ہے، تے روندیاں عرض کیتی مالکہ جے اج فرید نو مسلے تھلوں شکر نہ ملی تے میرا اعتبار ٹوٹ جائے گا، فرید نماز پڑھنی چھڑ جائے گا، اگر فرید نو مسلے دے تھلوں شکر نہ ملی، آت وے گیا بھی دن روی آواز آئی اے میری بندی، اے میری بندی گھبرانا پریشان ہو، میں تیرا بھی خالق ہوں، میں فرید دا بھی خالق ہوں، میں شکر بھی عطا کرنے والا ہوں، شکر بھی قبول کرنے والا ہوں، آواز آئی میری بندی گھبرانا ہو، پریشان نہ ہو، نہ میں تیرا اتباع ٹوٹن دیاں گا، نہ فرید دی نماز چھوٹن دیاں گا، نہ میں اتباع ٹوٹن دیاں گا، نہ فرید دی نماز ٹوٹن دیاں گا۔ آپ دی والدہ محترمہ سر سجدے دے اندر رکھے آؤ، روئی جا رہیاں نے، حضرت فرید الدین نے نماز مکمل کی تھی، اینج شکر اینج کونا مسلح دا اٹھایا، پہلے تے ایک پوڑی سی، پہلے تے مسلح دے تھلے ایک پوڑی سی، لیکن ہون سارا مسلح شکر دے نال بھریا ہویا ہے، سارا مسلح شکر دے نال بھریا ہویا، تے حضرت فرید الدین اٹھ کھڑے ہوئے، دوڑ لا کے نا تے اپنی ماں دی کندھے نو ہاتھ لا کے، ماں دا سر سجدے دے وچ، ماں دے کندھے نو ہاتھ لایا، امی جی اٹھو دراؤتا، امی جی اٹھو دراؤتا، اندر دیکھو، ماں دے دل دے اندر خیال آیا کہ اورے شکر نہیں سو ملی، اورے شکر نہیں سو ملی ہے، تاں دوڑ کے آیا ہے، ماں نے چھڑ پڑ سجدے تو سر اٹھایا، اندر آئی، کہنے لگی پترا کی ہے، کہنے لگی امی جان آج عجیب معاملہ ہویا ہے، اگے میں نماز پڑھنا سا ایک پوڑی مل گئی سی، اگے میں نماز پڑھنی ایک پوڑی ملنی، آج نماز پڑھی ہے پورا مسلح ہی شکر دا مل چکے ہے، آج پورا مسلح شکر دا مل چکے ہے۔ تے آپ نے نا جدو انج ویکھیا نا پتر وال شکر وال، کدی پتر وال کدی شکر وال، فرید الدین دے لباں تے مسکراہٹ آ گئی، درد دل دے نال جملہ سنیا جے، ماما ہون نا قرآن پڑھن والیاں، ماما ہون نا قرآن پڑھن والیاں، تے پھر پتر دی ہدایت، اولاد دی ہدایت نیک ہوندی ہے، ماں نے کی کیتا کدی پتر وال ویندیاں نے، کدی شکر وال ویندی ہے، کدی پتر وال ویندی ہے، کدی شکر وال ویندی ہے، فرید الدین نے عرض کی امی جان پہلے تے میں جو نماز پڑھنا سا
پڑی ملتی سی، اج پورے دا پورا مسلح ہی شکر دے نال ملیا ہے۔ ماں کہنے لگی پترا اگے مسلح تھلے شکر میں رکھنی سا، نہیں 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 ستے بندے واسطے جملہ ہی نہیں، کہنے لگی پترا اگے شکر مسلح تھلے میں رکھنی سا، اج میں نہیں رکھی شکراں والے نے شکر رکھی ہے، جدا میں شکر ادا کرنی ہے نا اج انہیں رکھی ہے۔ اچھا حضرت فرید الدین دا عجیب معاملہ دیکھا جی، آپ نے جو شکر ویکھی نا کھادی چس آئی، بال سی نا لڑلے سن، رہا نہ گیا، باہر دروازے دے کول گئے تو ویکھیا آپ دے نکے نکے یار پہ کھیلن تے کہنے لگے او یارو نماز پڑھیا کرو شکر مل رہی ہے، کی کریا کرو کی جڑے پڑھ دے نہیں وہی بول دے نے، کی کریا کرو نماز پڑھیا کرو شکر مل دی ہے۔ انہیں آکھیا اچھا او کیویں؟ بابا فرید الدین نے آکھیا گھر جاؤ، یہ تے دسے نہیں نا کہ ماں رکھی ہے، پہلے تو امتحان سی لیکن امتحان نہیں، او تو امتحان سی لیکن ہون جڑا ویلا آیا سی نا ہون ولایت مقام دا ویلا آ گیا ہے۔ فرمایا گھر جاؤ وضو کرو مصلی بچھاؤ تے نماز پڑھو نا، جو مصلی اٹھاؤ گے نا تے تھلے تو انہوں شکر ملے گی۔ بچے سانا دوڑے دوڑے گئے، ہون سنیا جے ذرا حضرت فرید الدین دے دوست دوڑے دوڑے گئے گھراں دے اندر جا کے وضو کیتا مصلی بچھایا، شکر منگی بھی نہیں، ایک تو ہونا کوئی چیز منگی جاندی ہے، ماں جی مینوں اے چیز ملے یا اللہ مینوں اے چیز عطا کر، نہیں منگیا بھی نہیں، نماز پڑھیے مصلی اٹھایا تھلے شکر مل گئی ہے، دوڑے دوڑے فرید الدین کو لائے آگے کہنے لگے جی ویکھو ساڈے مصلیاں تھلے شکر آ گئی۔ اگوں انہاں نے اپنے یاراں کیا، انہاں نے اپنے یاراں نوں آکھیا میرا جملہ غور نال سنیا جے، اللہ تانوں ولیاں دی صحبت دے اندر رکھے، اللہ ولیاں دے صحبت دے اندر رہ کے تانوں بھی جنت عطا فرمائے، مینوں بھی جنت عطا فرمائے۔ رولا پہ گیا نماز پڑھو شکر مل دیئے، نماز پڑھو شکر مل دیئے، مینوں جملہ کہن دیو پہ پورے پاک پتن دے اندر فرید الدین دے کہنتے جڑا نماز پڑھدا رہیا اللہ کریم انہاں دے گھراں دے اندر شکراں دا میر پا دیندا رہیا۔ ہاں حضرت بابا فرید الدین گنجے شکر رحمت اللہ تعالی علیہ آپ نے ہمیشہ نماز دے نیڑے کیتا ہے، کی کیتا ہے بولیا جی ذرا مہربانی ہے ذرا آخری جملہ میں چھڑن لگا، ہمیشہ نماز دے نیڑے کیتا ہے، قرآن دے نیڑے کیتا ہے، جنوں توفیق ہوئی ہے ویکھن دی میں آپ ویکھے ہے، میں ممبر رسول دے بیٹھا میں کہہ رہا میں آپ ویکھیا اور انہوں نے بھی دیکھیا ہوئے گا، ہمیشہ قرآن دے لاگے کیتا ہے، ہمیشہ نماز دے لاگے کیتا ہے، جڑے بھی اللہ دے ولیاں دے مزار دیکھو گے انہاں دے نیڑے قرآن بھی ہوئے گا تے مسجد واسطے نماز دے نیڑے ہونے واسطے مسجد بھی ہوئے گی، قرآن بھی ہوئے گا تے نماز واسطے مسجد بھی ہوئے گی۔ ولی اللہ ہمیشہ اللہ تے اس تے پیارے رسول صلی اللہ تعالی علیہ وسلم دا طریقہ کار دستے رہے نے، تے حضرت بابا فرید الدین گنجے شکر رحمت اللہ تعالی علیہ آپ نا بڑھاپے دے اندر سن تے آپ نے اپنے داڑھی نو اس طرح پھڑ کے نا مخاطب کیتا داڑھی نو پھڑ کے فرمایا فرید الدین عمر لنگ گئی ہے ساری عمر لنگ گئی ہے، پر ہوں جڑی اگے آ رہی نا عمر بالکل تھوڑی ہے، پتہ نہیں ایک صاحب یہ کہ نہیں۔ اٹھ فریدا ستیا تیری داڑھی آئے ابو اگا تیرا نیڑے آیا تے پیچھا رہ گئے ادور۔ جڑیاں ساڑیاں زندگیاں ٹر گئیاں نا وہ دور ٹر گئیاں پرت کے نہیں آنیاں، اگلے جڑے 2 3 4 سال ہے نا یا 2 3 سال جڑے ہے نا
نمازی بن جاؤ، اللہ دے ولیاں دی صحبت اندر رہو۔ میں دعوت غور و فکر انہاں بندیاں نوں دینا جڑے ولیاں دی شان اندر گستاخی کردے نے، برائے مہربانی نہ کرو، اپنا ایمان خراب کر دیو، اپنی دنیا خراب کر دیو، قبر خراب کر دیو، حشر خراب کر دیو۔ اگر دنیا قبر حشر سنوارنا چاہتے ہو تے اللہ دے ولیاں دی سنگت اختیار کر لو، اللہ کریم عمل دی توفیق عطا فرمائے۔